دنیادار دی گال کراں تیری مرضی مانیا نہ مل کوئی امیر کبیر دی گال کراں تیری مرضی مانیا نہ مل لیکن اللہ دے قرآن دی گل کیا کرے گا میرے کریم رب قرآن دے اندر بابا جی اعلان فرمائے اللہ فرمائے یسألونک ماذا ينفقون محبوب جدل جالے کول پیسے میں لوگ سوال کرن جگیران لوگ سوال کرن مربیان لوگ سوال کرن صاحب جائیداد لوگ سوال کرن آگے پچھر سونا اللہ جو سب مال دیتے کتنا خرچ کرو اللہ جو سب دولت دیتی ہے کتنا خرچ کرو اللہ جو سب جاگیرہ دیتی ہے کتنا خرچ کرو اللہ کریم جو سب صاحب جائیداد بنائے کتنا خرچ کرو فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین اے محبوب انہاں کو فرما دو انہاں کو اعلان کر دو انہاں کو دسا دو اگر اپنے مال دی خیر چاہتے ہوئے اپنے مال دی چنگائی چاہتے ہوئے اپنے مال دی بھلائی چاہتے ہوئے اپنے مال دا جناب والا حق ادا کرنا چاہتے ہوئے ول تواڈے تے لازم ہے تواڈے تے ضروری ہے سب سے پہلے اپنا مال اپنے پیو ماں تے خرچ کرو سبحان اللہ سب کنے پہلے اپنا مال اپنے پیو ماں تے خرچ کرو اپنے اماں تے بابے تے خرچ کرو وہ ہاتھ جوڑی بیٹھا میرے ویرو سالا جوانیاں سلامت ہوئے اج او پیو ماں نال وفا نہیں کرے گا چاہے منتا منوتا منگ منگ کے تو رب کنے کتا اج آ گئی ہر سال نوا ماڈل میرے کول موٹر سائیکل ہوئے وہ ابا جناب کا پرانا پانی بیٹھے تے ذرا بھی خیال نہیں آیا اپنی عید دیاں شادیاں دیاں شامگاہ جناب 50,000 لکھ لکھ دی شادی کر کے آیا ہے اما دے سر دا پوچھن کا کیا لگا ہوا ہے اج آہدئی میں دعائیں قبول نہیں ہوندیاں اج آہدئی میں زندگی دا سکون مک گیا ہے ذرا غور تک رہیا اج ابا جو تیرے کول کوئی گال کرے تو آدھی بابا سارے واسطے کیتا گیا ہے آگر غور کر باپ کے دعا دینا بابا کتنا وفادار جناب والا رشتہ ہے کیا قبلہ جناب رمضان صاحب وہ باپ دعا دے تیرا نہ دھوپ دیکھے نہ چھاں دیکھے حال تغاریاں چاہ چاہ کے کما کما کے محنت مزدوریاں کر کر کے تیرا تے برس کے حلال کھواوے عظیم ہستی کو باپا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار خانہ نبوت جی میرا ویر اللہ تیری ہنجوں قبول فرماوے ہر حق کی جو ہنج نہیں نکل دی جن دل وچ درد ہونا انہاں دی حق کی جو ہنج نکل دی ہے باپ اوئے وہ لوگوں جڑا عید دی آوے صحیح آپ پٹے پرانے کپڑے پا کے عید نماز پڑھن دے ونے پوچھو جو صحیح بابا کپڑے نوے نہیں پاتے رو کے آدھے کاری سیبا پیسے ان کو جڑے مالا دے کپڑے تھے اجازت جیب نہ دے دیئے چلو اولاد خوشی پئیے انہوں کی خوشی ہے جو ساری خوشی ہے اے قبلہ جڑا پردیس کرتے جڑا محنت مزدوریاں کرے دیکھو جناب رزق حلال کما کھواوے وہ عظیم ہستی کو باپا دے وہ میرے بیرے ہی دستے میں پڑھنا چاہنا کہ سالہ کیوں دا سایا
تکلیف نہ آئے تیری کمار ہرایا دا عادت پر توڑی ہمرائے گھر دی